بارشاں بھی چلی گئی نے مڑ بھی آ گئے وہ آ گئے وہ آ گئے وہ آ گئے گل ساری میں کیا گل ہوندی سچی گل ہوندی سچی ہے جڑا اندر جشن مناون والی اخیر کر دتی انہاں دے ابا بھی رونا سی اے بھی روویں گے فران دی چوٹیاں تے عزازیل نہیں رونا دو جنے ایسے نے کہ جڑے حضور دی آمد تے بڑے رونے ایک عزازیل نے تے ایک پھر تانوں کدے دساں گا پہلے ہن عزازیل دے بارے سن لو اسے ابلیس نہیں بنیا سی کہ حضور دا نام ویکھ کے نورانی خیمہ جڑا حجاب عظمت دے چوتھے پردے تے چمکدا پیا نور آ اوتھے ویکھیا سی تے ویکھ کے کہن لگا یا اللہ ان دے وچ کی فرمایا میرے رازاں وچوں راز ہے یا اللہ راز تو پردہ چک دے فرمایا 50,000 سال کر عبادت انہاں کہ تو روڑا ہی کو نہیں میں کر سا 50,000 سال دی عبادت کی تھی پہلا سجدہ عزازیل نے 50,000 سال دا کیتا ہے تے 50,000 سال بعد سر چکیا تے یا اللہ مہربانی کر ہن راز تو پردہ چک فرمایا اندے قریب جا تے پڑھ بسم اللہ الرحمن الرحیم ہن قریب جا کے عزازیل نے بسم اللہ پڑھی تے دیکھیا نورانی خیمے دا پردہ ہٹ گیا وچ کی لکھیا ہویا سی لا الہ الا اللہ محمد الرسول اللہ اللہ دے نام دے نال حضور دا نام ویکھیا تے اندے متھے تے وٹ آ گیا تے آکھن لگا یا اللہ کہ تیرے نام دے نال تو مڑ میرا نام ہونا چاہیے سی اے محمد دا نام لکھ چھڑیا قاضی دہلان مکیوں نے جنہاں دے کولوں اعلی حضرت نے علم حدیث حاصل کیتا ہے اور عرب دا بہت بڑا عالم سی آپ فرماندے نے کہ یہ جو آدم علیہ السلام کو سجدے والا بہانہ بنا ہے نا اصل میں شیطان اس دن سے ہی ددکارا گیا تھا جدو رسول اللہ دا نام ویکھ کے متھے تے وٹ آیا لو بھی ہن کڑیاں والے تسی ہن مینوں دسنا ہے حضور دا نام ویکھ کے تے سن تے جن دے متھے تے وٹ آ جائے او کندا پتر ہویا تسی بڑا اگوں سونی طرح لا لے او شیطان دا تے جڑا حضور دا نام ویکھ کے خوش ہو جائے بابے ہوری خوش نہیں ہوئے سن حضرت آدم علیہ السلام رسول اللہ دا نام ویکھ تو جڑا ویکھ کے متھے تے وٹ لے آوے او شیطان دا تے جڑا حضور دا نام ویکھ کے خوش ہو جائے او انسان دا تئیوں تے افضل شاہ گلی گلی اعلان کرتا ہے تو سونا تیرا نام بھی سونا تو سونا تیرا نام بھی سونا تے میاں دل دی تار حلاوے عاشق دے لبی جتھیاں پاتے اجاد نام محمد آوے اور جدو رسول اللہ دی ولادت دے پاس قرآن دی چوٹیاں تے عزازیل نے چیخا مار کے مار کے انہاں دے جڑے چھوٹے ابلیس ہے وہ آ گئے انہاں کا استاد جی تسی کیوں روندے ہو انہاں کا گل ہے ہی روون والی انہاں کہیں کیویں انہاں کا مکے وچ ایک بچہ پیدا ہو گیا جس دی شان بڑی کہ ان دی شان کی ہے ان دی شان کی ہے انہاں کا تسی انہاں دی پاور نو نہیں جان دے ہو ایک قاضی دا اعلان مکی لکھ دے انہاں کہ ان دی پاور نو نہیں جان دے ہو آپ ساری زندگی لا کے بندے گمراہ کرن دی کوشش کریے نا بندے کو گناہ کروائیے تو جہنم دے کنارے تے لے جائیے جہنم دے کنارے تے جا کے کامیاب بھی ہو جائیے جہنم دے کنارے تک لے جان واسطے جیڑا بچہ آج مکے وچ پیدا ہویا ہے نا وہ ایڈی عظیم ہستی ہے وہ جہنم دے کناریاں تے جاندے پئے امتیاں نو عرش امین ویکھ کے پیچھے ہٹوا لین گے اس نبی دا میلاد نہیں منا دے ظالمو اس رسول دا جشن نہیں منا دے ظالمو
بندہ کلمہ بھی رسول دا پڑھے تے اعتراض بھی رسول اللہ دے میلاد تک کرے. حضرت بندہ کلمہ بھی پڑھے رسول اللہ دا. اب میں ویکھ لیا سی پاک مدن چوں نکل دیا ا سبز رنگ دے بورڈ نہیں لگے ہوندے صلاۃ و سلام علیک یا رسول اللہ دے مختلف رستیاں دے اوتے لگے ہوندے. ایک ظالم نے حضور دا نام آ کے مٹا چھڈیا. یہ کسی کافر دی جرت نہیں ہے حضرت, کسی عیسائی بے ایمان دی جرت نہیں ہے کہ حضور دا نام مٹا جائے. کیونکہ پاکستان دے مولویاں دا پاکستان دے حضور دے عاشقاں دا انہوں پتہ ہے. یہ بے ایمان مٹان دا وہ پیا جڑا کلمہ بھی رسول دا پڑھدا ہے پر حضور دے نام دے نال انہوں مسئلہ ہے. اچھا جملہ گایا نہ کرے او کشمیر وچ بابا بیٹھا جنوں دنیا میاں محمد بخش آکھدی. انہیں آکھا کھڑو جاؤ انہاں کھڑیاں والےاں نوں میں سمجھانا. رومی کشمیر بولے قدر پھلا دا. ویسے سبحان اللہ تسی اگلے سال آکھ لیا قدر پھلا دا گرجی کی جانے اے مردے کھاوڑے والی. قدر پھلا دا بلبل جانے او میاں صاف دماغ والی. تے قدر پانی دا مچھلی جانے قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغا دی قدر نبی یا جانے اصحابی. تے قدر نبی دا ایک ہی جانن قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے قدر نبی دا جانن والے میاں صاحب وچ مدینے. تے قدر یوسف دا قدر یوسف دا معلوم ہویا بھائیا مصر گیا تو قدر نبی دا معلوم ہو سی اپنیا قبراں وچ گیا نو. رسول اللہ دے جشن نو روکن والا جیڑا بندہ ہے وہ روکدا رہے رکنا نہیں. میلاد تو ہزار بندہ روکے سانو کدی ٹینشن نہیں. پورا میرے ول ویکھو جی ماشاءاللہ جی آجو تشریف ٹائم تھوڑا میرے ول ویکھو. میں عرض کر رہا ہوں حضور نے میلاد تو روکے جشن روکے آپ روک جا سکتے. کوئی نہیں مناتا تو قسمہ دے سر کھاوے نہ مناوے. سنی تھوڑے بیٹھے منان واسطے. کوئی نہیں مناتا تو نہ مناوے. ہم تھوڑے بیٹھے رسول اللہ کے جشن منانے کے لیے. 1400 سالہ جشن اسی کو نہیں ویکھا. 1400 سالہ جشن اس لیے اسی پیدا ہی کوئی نہیں ہوئے سی. اسی نہیں ویکھیا. تے 1600 سالہ جشن اسی ویکھنا کوئی نہیں. اس لیے ہونا کوئی 1500 سالہ تو ویکھی کھڑے ہو کے نہیں. یارو محبت دی گل پیار دی گل. اس وقت پاکستان دے کونے کونے تے سیلاب دی وجہ تو لوگ پریشان ہیں. یارو یقین جانو کل ایمان اور مضبوط ہو گیا. ویکھیا ساڈے ستلج دے کنارے تے بندے نے 2 ڈرم بننے ہوئے تے منجی بننی ہوئی تے پانی دے اوتے تیردا آندا ہے تے اون دے ہاتھ وچ میک تے چھوٹی جی بینٹری رکھی ہوئی ہے. آکھدا پیا سرکار دی آمد مرحبا. یہ اپنے اپنے نصیب دی بات. اے اپنے اپنے مینوں تسی دسو جڑا رسول دی آمد دا جشن حضور مدینے وچ کڈے راضی پے ہوندے اس
اور لوگوں نو اپنے غم بھول گئے، لوگوں نو اپنے غم یاد ہی نہیں رہے، لوگوں نو اپنے دکھ یاد ہی نہیں رہے۔ رسول دی اس وجہ تو فضل شاہ گلی گلی اعلان کرتا ہے فلک کے نظارہ زمین کی بہار خوشیاں بھائی کسی بھی آواز نہیں ہونی چاہیے فلک کے نظارہ زمین کی بہار کو پہنچی خبر آپ کی میرے گھر میں آؤ حضور آ گئے ہیں، ایک باری ہاتھ چکے آج میں حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں۔ خبر میرے گھر میں آؤ حضور آ گئے، آئندہ نہ ہی تو میلاد، ذکر کا نام ہی تو میلاد ہے۔ اچھا میلاد کیا صحابہ کیتا ہے؟ پریشان کیوں ہے بیٹھے ہو؟ اسی بیٹھے ہیں، تو رونا ہے صحابہ نو، اسی پوری کائنات دا ابا بھی خان ہے جنہیں ذکر محمد کیتا ہے، تو باقی میلاد صحابہ تو جو ثابت کر دیئے تو پھر مولانا ارشد صاحب ہے جی صحابہ تو میلاد ثابت کریے آپا مر پیچھا کوئی گل رہندی مولوی لانا ہے بھئی بڑا مسئلہ صحابہ ہی ہے نا، چلو صحابہ تو ثابت کرنے ہیں۔ امام الانبیاء اور میں وہ میلاد بیان کرنا جیڑا میلاد بھابی بھی بیان کرتے ہیں جو بندی بھی کرتے اب بڑا روڑا دے نہ دو گھراں دا تیجے نو تسی گن دے ہی نہیں ہے، کتنے والی قوم کو آپ نہیں کرتے، انہوں نے دو بڑا مسئلہ ہے نا، چلو کسی نے لڑائی ہے جھگڑا ہے بھائی میلاد تسی اوہو تو بیان کر کے تانوں دس دینے ہیں جڑا تسی اپنی محفلاں وچ بیان کر دو۔ میں ہن سعودی دی تقریر سندا آیا مختلف مینوں کسی نے بھیجیا ہے میں کہ لو جی انہاں چیزاں نوں دیکھ لو جی ایتھوں ہی میلاد ثابت نہ ہوے تاں وی اسی ارشد صاحب امام الانبیاء تاجدار مدینہ سرکار دو عالم تشریف فرمان اور صحابہ بیٹھے ہوئے تے حضور دے اوتے ایک کالے رنگ دی چادر، اچھا ایمانداری نال دسیا جی اوتے کالے رنگ دی چادر دے وچوں مکھڑا نورانی، ربو بیلیا نے آکھا جی ایک شعر پڑھنا، ربو ایک گل دے تولے اٹھایا کھڑا مینوں پڑھ لین دے یارو کی منظر ہوئے گا جدو کملی وچوں کالی کملی وچوں رسول اللہ دا چہرہ باہر نکلا ہوئے گا اور صحابہ ویکھ دے پئے ہون گے بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ میٹھا مدنی بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ
اور میٹھا مدنی کرتا میں سونے نال تیرے حسن حسین سونے بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام دینا اور میٹھا مدنی پھڑیا مہارا پٹی ڈاچی تے آیا بارا بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام دینا سرکار تشریف فرمان صحابہ بیٹھے اور صحابہ کی تعداد میں ایک ایک جملے کا ذمہ دار ریکارڈنگ ہو رہی صحابہ کی تعداد ہے 400 کے قریب صحابی کو ایک ہی بڑا ہوگا لکھاں غور سمجھنا ایک صحابی کی برابری نہیں ہو سکتی یہ کسی نے وجہ سمجھ نہیں آئی لکھاں بابا فرید عمر تے ایک یار رسول اللہ دے زیارت کرن نال ایمان دی حالت وچ جنوں صحابی کہندے ہو ایمان دی حالت وچ سرکار دی زیارت کرن والے دی لکھاں بابا فرید بھی مقابلہ برابری نہیں کر سکتے صحابی 400 دے قریب بیٹھے اور نبیاں دا سردار بیٹھا ہے تے مسجد کیڑی ہے آئے یا اللہ جنہ ہون نہ لیا انہاں نوں اس سال لے جا یا اللہ جنہ آمین آکھیا انہاں نوں جھودے لے جا یا اللہ جنہ اجے کو نہیں آکھا اکھے انہاں نوں بھی لے جا نہیں یا اللہ انہاں نوں بھی لے جا یہ گھبر گئے جی ارشد صاحب اور ادھا کو گھنٹہ ایئرپورٹ تے وادو لگ جائے ہائے امام الانبیاء تشریف فرمانے صحابہ بیٹھے ہوئے نے مسجد نبوی شریف ہے اور رحمت دو عالم نے توجہ بھی رحمت دو عالم نے اینج کر کے نظر کرم اٹھائی صحابہ آج میلاد ہوئے جڑا ساریاں دی محفل وچ بیان ہوندا ہے آج سنیا دی محفل وچ بیان ہوندا پیا تے ریکارڈنگ میری سنا دے اج جے مولوی بھج جاوے تاں وی اسی ذمہ دار ہے حضور نے صحابہ وال نظر کرم اٹھائی اور اٹھاون تو بعد سرکار نے فرمایا حسان کہاں ہے میرا غلام حسان کہاں ہے حسان کی کر دے حضرت حسان بولو بولو سارے نو پتہ ہے نعت پڑھ دے ہے نا فرمایا حسان کہاں ہے این انگلی چکی لبیک یا رسول اللہ فدا قومی وابی میں حاضر ہاں صاحب جی سونیا تیرے تو میرے مائی باپ قربان فرمائے قریب آؤ قریب آ گئے رحمت دو عالم نے فرمایا حسان آج مڑ میری مینوں نعت نہیں سنانا حضرت حسان دیا بڑیاں نعت ہیں پر آ جڑی نعت ہے حضور دے کول پڑھی گئی ہے اور ایڈی تکڑی نعت ہے ارشد صاحب کوئی مائی دے لال نے اے جے لفظ اجے تک لکھے ہی نہیں اور سارے جو کو لکھدا بھی انہاں نقل کر کے لکھدا بھی ہے حضرت حسان آ گئے منبر دے حضور تشریف فرمانے اور سرکار دو عالم نے منبر چھوڑ دیتا اور چھوڑ کے تھلے فرمایا ایتھے کھڑو ایتھے کھڑے ہو کے میری نعت سنا لو جی میں 4 لینا پڑھن لگا تے 4 لینا تسی سن لینیاں نے تے اپنے عقیدے تے فخر کرو کہ تہاڈا عقیدہ اوہی عقیدہ ہے جڑا 1400 سال پہلے ابو بکر عمر عثمان و علی دا عقیدہ آگے جی منبر ہن حضور دے آ رخسار دے آلے دوالے چادر سی اور حضور اج بیٹھا اور حضرت حسان تھوڑے کے پیچھے ہے اور جویں حضرت بیٹھے نے آپ خضر آباد صاحب میرے تھوڑے جے پیچھے بیٹھے نا تانوں میرا چہرہ نظر آ رہا ہے خضر صاحب نہیں نا ہن تسی دیکھنا چاہو گے تو تھوڑا جے اگوں ہو کے دیکھو گے نا حضرت حسان تھوڑے جے پیچھے کھڑے تھے رسول اللہ کے بیٹھے تھے ہن حضرت حسان نے نعت پڑھنی شروع کی تھی تے پہلی لائن پڑھی نا تے ہن انداز یہ ہے کہ اگوں
پہلی لائن کی سن حضرت حسان بولے بول کے آگے نے سونے وا احسن من قدم تارا قطو عینی اویا میلاد جے آدھا میلاد ہن صحابہ منا لے پھر چلو ہن صحابہ دی تے من لے ساڈی نہیں مننا ہے وا احسن من قدم تارا قطو عینی وَأَجْمَلُ مِنْ قَدَمْ تَالِدِ النِّسَاءِ آکھیا سونیا لجپالا غریب نوازا وَأَحْسَنُ مِنْ قَدَمْ تَارَا قَطُّ عَيْنِي سونیا آج توڑی میری اکھ نے تیرے رنگا سونا نہیں دیکھیا من قلم کارا میری اکھ نے ہونے تے خضر صاحب بہام پیدا ہو سکتا ہے پڑھن والا صحابی ہے سنن والے صحابی نے نبی خود بیٹھے نے تشریف فرما نے آکھیا میری اکھ نے تیرے رنگا سونا نہیں دیکھیا تے نال ہی دل وچ خیال آیا بھئی ہو سکدا ہے کوئی اور آکھے تو نہیں دیکھا تے اسی دیکھا ہے تے میں گل نہ مکا دیواں فرمایا وا حسن من قلم تارا قطو عینی وَأَجْمَلُ مِنْ قَدَمْ تَالِدِ النِّسَاءِ اے سونیا لجپالا اج توڑی میری اکھ نے تیرے رنگا سونا نہیں ویکھیا سونیا سونا میں ویکھاں تے تیرے رنگا کسے ماں نے اج توڑی جمیا ہی نہیں ہے دو لینا میں پڑھ رہی ہوں کھلا تسی سن رہی ہوں چاہ ستائیں جی دو اگلیاں سنی لو جی ایڈیاں بھاریاں لینا ہے یہ کسے صحابی نہیں بڑی کسے یہ سارے پڑھ لیتے ہیں واحسن من قلم تارا قطو عینی واجمل من قلم تالد النساء یہ سارے پڑھ لیتے ہیں ابو کھوٹو بولتا ہے آگے سے مسئلہ بنتا ہے کیونکہ اگے اللہ ہی اڑیاں صحابی تگڑیاں کر دیندیاں دوے کاری جس لئے آکھیا نا سونیا آج تھوڑی اجمل جمیل تواڈے رنگا کسے ماں جمی نہیں میں شعر پڑھیا ارشد صاحب تساں سبحان اللہ بھی کہی ہے تے ہاتھ بھی چکے نے یہ 1400-1500 سال بعد اج میں پڑھدا پیا کھڈیاں وچ تے تواڈی کفیت یہ ہے بلا ذرا پیچھے نظر مارو کہ 1500 سال اس لیے ابو بکر عمر عثمان علی بیٹھے ہو سن صحابی آقا ہونا کسے رنگا تیرے رنگا ماں کسے جمے نہیں اینج کر کے صدیق اکبر نے ہاتھ کھڑیا اور ہاتھ کر کے تو سبحان اللہ کہہ کے داد دیتی اور حضور مسکرائی کھڑے مسکران دے پہن صحابہ کہندے نے کہ اسی آج توڑی حضور دے اس انداز نہ دند مبارک نہیں ویکھے جن نے اس جملے تے حضور مسکرائے لو جی ہن دو لینا اگلیاں سنو آکھیا سونیا وَأَحْسَنُ مِنْ قَدَمْ تَارَا قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْ قَدَمْ تَالِدِ النِّسَاءِ اے تو لہرہ پڑھ لینا اگلی تیسری لہر پڑھی صحابی نے
آکھیا خلقتا مبرا من کل عیب خلقتا مبرا من کل عیب کأنک قد خلقت کما تشاء پہلے دو لینا چنگا اج تھوڑی میری اکھ نے نہیں ویکھا تے نال ہی اکھا میں ویکھاں تاں کہ تیرے نال کسے مان جمیا ہوے اچھا جی میں باقی ترجمہ اگلی دو لینا دا کرن لگا پر پہلے ایک پنجابی وچ ایتھے ایک شعر سن لو تاکہ میرے والا رانجھا بھی راضی ہو جائے اس وجہ تو صحابی آکھے آج توڑی کسے ماں جمیا ہی نہیں اور سونے سونے نین تیرے سونی آیا داوانے سونے سونے نین تیرے سونی آیا داوانے تیرے جو سونے کدو جب دیا پاوانے سونے سونے نین تیرے سید مہر علی نے قلم تھی انہاں کمک چند بدر شانی ہے مت چمک نورانی ہے کالی زلف آنکھی مستانی ہے مخبور مد بھریا پیر میر علی شاہ صاحب نے ایک دوڑا لکھا شاید بندے ارشد صاحب سمجھ لمن پیشاب دی دوڑا پڑیا اور دوڑے نو اردو وچ شعر آکھ دے دوڑے کو اردو میں شعر کہتے ہیں پر سنیا جی پیر سید میر علی شاہ صاحب وہ ہے نے جن دیا عشاء دیا سنتا رہ گیا صرف فرد نہیں صرف سنتا آپ اننے رننے نے کہ سنتا نہ خود آ گیا اور لکھن نہ ہو جندے سے پوری اہل سنت ناز کر دی آپ آندے نے پیر سید میر علی شاہ صاحب انہاں کا جی طیبہ وال منہ ماہیا طیبہ وال منہ ماہیا ایک سونا تو لگنا ہے دوجا پھر بھی تو ماہیا پیر میرے شاہ صاحب آنے نے آپ نے کمال کر چھٹی سید مہر علی نے آپ فرما دے کوئی مثل نہیں دونندی کوئی مثل نہیں دونندی او چپ چارے مہر علی تجا نہیں بولدی کتنا ٹائم رہ گیا جی عشاء دی اذان کا توجہ ہے میرے یاراں دی بھائی ویسے حضور دا فرمان ہے میں عشاء لیٹ پڑھو تو گھنی برکت ہوندی تے اج اسی عشاء پتہ کس نے پڑھنی راتی 2 بجے اے کیوں ہن کافر گئے ہو خیر ہے تو چلو بھائی کوئی لمبا چوڑا بات نہیں تھوڑی دیر اور سنو کیونکہ میں اسی نکلنا ہے پھر اور اگے بھی اچھا پیر سید مہر علی شاہ صاحب نے کہا کوئی مثل نہیں بولن دی چپ کر مہر علی اتھا جا نہیں بولن دی نال ہی آپ نے فرمایا کوئی مثل نہیں جانی دی چپ کر مہر علی کوئی مثل نہیں جانی دی رب سونا قسم چکے جی چڑھ دی جوانی دی
پیر میر علی شاہ صاحب نے سید حضرت حسان نے دو لینا پڑھیاں تو تیسری لینا کی خلقت مبرا من کل عیب سونے اللہ نے تینوں بنایا ہے ہر عیب تو پاک یہ ان پڑھن والا صحابی ہے تے سنن والے بھی صحابی تے نبیاں دا سردار بیٹھا ہے آندے نے خلقت مبرا من کل عیب اے تن لہرا سنیا چوتھی لہر صحابی کی سو آج توڑی حضور دے سامنے کوئی ایک نہیں پڑھ سکیا جنہیں حسان نے پڑھیا ہے وَنَا کا خلقت مبرا من کل عیب کَأَنَّا کا قد خلقت کما تشاء تین لینا تسی سنیا نہیں چوتھی لین دا ترجمہ سنو تے پلے بن لیا جی کوئی بات عقیدہ تھوڑی ہوا دے نیڑے نہیں لگ سکتا پہلے آکھا میری آنکھ نے تیرے رنگا نہیں ویکھا دوسری باری آکھا تیرے رنگا ماں کسے جمیا ہی نہیں تیسری باری آکھا سونیا تسی ہر عیب پاک ہو خلقت مبرا من کل عیب آج توڑی سونے اللہ تو انہوں بنایا ہے ہر عیب تو پاک بنایا ہے کَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ سونے اللہ تو انہوں انج بنایا ہے سانو تے انج لگدا تیرے کول پوچھ پوچھ کے بنایا ہے ہن گھڑیاں والے سیانے بندے بیٹھے ہو اللہ کسی نوں بناون لگا پوچھدا ہے ہن صحابی پڑھ رہا نبی پاک دے سامنے تے نبی پاک خود سن رہے نے تے باقی صحابہ سنتے پے نے حضور روک دیندے بھی اللہ بھائی کسے کو پوچھدا نہیں ہے تو میرے بارے کیا کہنا ہے اس نے رحمت دو عالم نے جس صحابی آکھا نہ کہنا کہ قد خلقت کما تشاء سونیا تواڈی منشا دے مطابق بنایا گیا تانوں تے اخی حضور مسکرا کے فرماندے نے صداقت تو سچی بیان ہے جویں میں آکھا تے ایویں بنایا ہے میں ہن مینوں چٹے کاغذ نال لیا دیو میں تانوں قلم نال لکھ دیواں تے صبح گلیاں وچ وڑ کے انہاں نوں اگوا صحابی دا میلاد نہیں تے ہور کی رسول اللہ دی محفل ہوئی ہے کہ میلاد ہویا کہ نہیں جی نہیں جویں کم کمے تسی لا دیو اوویں صحابہ نہیں لائے جویں جلوس کڈ دیو اوویں صحابہ نہیں لائے بھائی ہر زمانے دا طریقہ الگ ہے صحابہ دے زمانے وچ اذان سپیکراں وچ نہیں ہوندی تو 18 سپیکر مینار تے جڑی بیٹھا ہے بھئی صحابہ دے زمانے سپیکر وچ ہو رہی تے تسی کو سپیکر وچ دیندے ہو نہیں جی اب وقت کی ضرورت ہے وقت کی ضرورت ہے یہ جو لائٹنگ لگائی ہے یہ صحابہ نے لگائی ہے اور بھائی تو رونا لیٹا نو حضرت بی بی آمنہ کو ہی پوچھ لے حضرت سیدہ آمنہ کو ہی پوچھ لے آپ فرماندے ہیں کہ جس نے بچے دی ولادت دا وقت قریب آیا میرے بیٹے دی دا عرشاں دے چاند تے تارے زمین وال پیان دے تو بجلی والےاں نو رونا ہے اللہ نے نور دے لوا چھوڑے اس وجہ تو افضل شاہ گلی گلی جان پیا کرتا ہے کمال کر دیتی اخے نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا نور ازلی نانا آواز نہیں آئی نور ازلی غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا سویرا بھائی جڑا نبی نو نور مندا ہے ایک بار ہاتھ چکیا جے بیمار بندے نوں چھٹی ہے بیمار بندے نوں چھٹی ہے تاں کرو
دوست ہو چکے محمود صاحب کیمرہ پھیرا دورے ازلی چمکے غائب اندھیرا ہو گیا ہو گیا کملی وہاں آ گیا کملی وہاں آ گیا سویرا ہو گیا ارشد صاحب جی احمد رضا نہ پڑھا تو بھی نصد نہیں آ سید اعلی حضرت نے نا قلم چکیا اچھا جتے احمد رضا تیلی بریلی دا شاہ سٹ دے نا جتے تیلی ان دی تیلی بجدی نہیں بعد عقیدہ دے ویڑے ہی ساڑ دے قبلہ ساڈے والیاں کسے نے گھس جان دیا نا احمد رضا دی تیلی گھس دی بھی احمد رضا نو پتہ سی کئی ٹکڑیل مولویاں نے نبی نور نہیں مننا انہیں قلم چکی سیدی اعلی حضرت کی قلم چوکے آکھیا تیری نسل تیری نسل پاک میں ہے بچہ بچہ تو ہے اہل نور تیرا تو ہے اہل بھائی تو انو شیر آتا ہے لیکن تسی پڑھ دے نہیں پڑے ہو تو ہے اہل سب گھرانہ او نور کا تو ہے اہل نور تیرا احمد رضا سے کسی نے سوال کیا کیا امام حسن کو نور کہا ہے یا حسین کو نور کہا ہے فرمایا تمہیں ان کی نورانیت میں کوئی شک ہے عرض کی تھی حضور نہیں فرمایا قیامت تک جیڑا سید حسن دی لڑی وچ ہوئے گا او بھی نور ہوئے گا جیڑا حسین دی لڑی وچ ہوئے گا او بھی نور ہوئے گا نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا تھاں تھاں سویرا اچھا قبلہ دسیا جی اے نور ازلی چمکیا ظلمت دے اندھیرے میٹھے کہ نہیں میٹھے جیڑیاں ماواں منڈی وکدیاں سن حضور نے فرمایا خبردار ماں نو منڈی نہ ویچیا جے ماں دے قدماں تھلے جنت جے ارشد صاحب کسے پیغمبر نے نہیں فرمایا کہ ماں دے قدماں تھلے جنت ہے میرے مطالعے جو نہیں گزری حضور نے فرمایا ماں کے قدموں کے نیچے جنت ہے اور جنت سی 7 آسماناں دے اوتے حضور نے اوتھے پکڑ کے ماں دے پیراں تھلے رکھوا کے آکھا ماں دی خدمت کیتی رکھو جنت لب جائے تے باپ بولو بوڑھے باری چپ کر دیو خیر اور بندہ ماں دی خدمت کیتی رکھے دے ابے نو کچھ نہ آکھے کدے پوچھے نے اچھا بوڑھا ہوندا بھی گھر دے بوئے چ پیا ہوندا کی دشمنی ہے خاص بھائی اچھا بھائی میں کئی باری بیلیاں دی گڈیاں دے مگر لکھا ہوندا یہ میری ماں کی دعا ہے میری ابا دشمن ہے تیرا یہ باپ دشمن ہے تمہارا بھائی یہ میری ماں کی دعا ہے اے ابا نانا ہوندا تے اماں جی اوری پنڈیاں پھرن آئیاں روڑاں تے جا پوچھو نہ کڑوں جڑیاں عورتاں بیوہ ہو گئیاں جا پوچھو نہ کڑ جنہاں دے سربراہ گھر وچ ٹر جان
تو انہاں دی ماواں انہاں عورتاں دی زندگی کی انیرن بندی اولاد اگر چنگی ہوے تو ماں نو سنبھال لیندی ہے جے اولاد ہی چھوٹی ہوے بچپن ہوے تو مینوں تسی دسو تے صحیح جس ماں نے تو بھی آخنا یہ میری ماں کی دعا ہے منی بیٹھے ہیں ماما دی دعا تو بغیر تو گل ہی نہیں بنتی پر دھیان رکھی باپ بٹھے دی اٹا کڑ کے تینوں پالیا لوکاں دے بٹھڑ چوک کے تینوں ابے نے پالیا لوکاں دی دیہاڑیاں کر کے باپ نے پالیا گڈیاں روڑاں تے مزدوریاں کروا کے تے جناب چوکیداریاں بھی کیتیاں تے تینوں پالیا اج ایڈا بے وفا ہو گیا کہ ابے دی واری زبان ہی نہیں کھلتی یہاں پہ مجھے ایک جملہ اور کہہ لینی تھی یہ کائنات میں اکیلا باپ ہوتا ہے ایک کلا کائنات باپ ہوندا جڑا آدھی اولاد نو آندا یا اللہ میری اولاد نو میرے تو بہتا کامیاب کرے اے براواں وچ بھی کسے ٹائم خود ہی آ جاندی لیکن باپ تے ماں دے رشتے وچ خود ہی ساڈے تجربے ہو گئے جی جدوں ماں باپ دا نام آوے چٹیاں داڑھی والے بابے رون لگ جاندے کئی باری آکھیا یار تسی تو دوتریاں پوتریاں والے ہو گئے ہو بابا جی تسی کیوں روندے ہو شاہ جی سانو باپ دی انگلی پکڑنا یاد آ شاہ جی کی پوچھدے ہو ماں دی جوڑی یاد آ ایک او ٹائم سی میں اپنی ماں دے نال ویڑے وچ بیٹھا وقت گزارے ایک او ٹائم سی باپ دے نال وقت گزارے بے وفا نہ بن ماواں نو عزت ملی در مصطفیٰ تو بہن نو کتھوں ملی ہے بھائی در مصطفیٰ تو جملہ ضائع نہیں کرنا یہ بیٹی کو عزت کہاں سے ملی ہے حضور دے بوئے تو بھائی یہ بیٹیاں دو ہیں جنہاں نو زندہ دفن کر آندے سن باپ حضور آئے فرمایا نانا جس گھر میں بیٹی آ جائے اس گھر میں رحمت آ جاتی ہے اللہ جس گھر پہ راضی ہو اسے بیٹی دیتا ہے اوہ یارو جے دیاں عیب ہوندیاں نا جنہیں جملہ ضائع کیتا ہوندا مسجد وچ بیٹھن دا کوئی حق نہیں بھائی اتنا جملہ ہی اتنا تکڑا ہے وہ پھر سننے کے لیے کیا کیوں آیا یہاں پہ کیسے بیٹھا ہے او بھائی جے تیاں عیب ہوندیاں نا اللہ اپنے محبوب نو 4 بیٹیاں کدے بھی نہ دیندا کتنی بیٹیاں نے حضور کو حضرت رقیہ حضرت ام کلثوم حضرت زینب تو چوتھی بیٹی سیدہ طیبہ طاہرہ راشدہ عابدہ زاہدہ راکعہ عارفہ عالمہ قاریہ حافظہ محفوظہ سیدہ مخدومہ کائنات یہ 4 بیٹیاں نے رسول اللہ دیاں جے دیاں ہے بوندیاں تے اللہ اپنے یار نو دیندا اور سرکار کو جدو فاطمہ آندیاں سن حضور قریب صادقے سینے نال لا کے متھا بھی چومنا سر چومنا تے مڑ سر وچ سونگنا اے لمبے لمبے ساہ لے کے تے حضرت فاطمہ عرض کرنا سونا تسی میرا سر کیوں سونگ دے پئے ہو فرمایا تیرے وچوں مینوں جنت دی خوشبو آندی ہے ہن بہن نو عزت کتھوں ملی ہے در رسول تو جا پوچھنا چاہنا ہے تے شیما کول پوچھ لے تے شیما کون آئیاں اما علیمہ دی تھی رسول اللہ دی سکی بہن نہیں رضائی بہن آپ نے وفاڑی اخیر کر دیتی حضور نے میں ایسے برار نے کھٹو بیکھے نے جڑے بہناں نالوں راہ جدا کر کے بیٹھے ابھی میری ہنی تے نہ چڑھی میرے گھرے نہ ابھی تیرا گھر سونے دا اوے بہناں دیاں محبتاں ماواں والیاں ہوندیاں نے حضرت شیما او مائی ہے
जिन्हें रल के बकरियां भी चराइया ते हजूर दी खिदमत भी कर दिया रही। जिसले हजूर दी थोड़ी जी उम्र हुई ते हजरत अम्मा हलीमा हजूर नु मक्के आके छोड़ के गईया ते फिर दोबारा मुलाकात नहीं हुई। हजरत शीमा नाल दोबारा मुलाकात नहीं हुई। वक्त गुजरता गया, टाइम गुजरता गया, वेला गुजरता गया। सहाबा दी जंग हुई एक जगह, जंग कुछ कैदी पकड़ ले, बना ले, किसी बंदियां नु कैदी बना लिया सहाबा ने, और वो कैदी लेके आ गए सहाबा हजूर की बारगाह च, या रसूल अल्लाह ये कैदी जंग च पकड़ी जन। फरमाया ये कहां से आए हैं? उन्हें आखा जी तैफ चो आए हैं। फरमाया जाओ तैफ दे सरदारां नु कह दियो कैदी छुड़ाने ने ते फिदिया दियो ते बंदे ले जाओ। हुण बंदे अरशद साहब ज्यादा सन ते पैसे बड़े ज्यादा। उन्हें फैसला यह किया भी सारे कबीले वाला को पैसे इकट्ठे कर को बंदे छुड़ा लियो। जदों दरवाजा खड़कांदे पे ने, हर किसी दा पैसे लेंदे जांदे ने, फिदिया लेंदे जांदे ने, कोई सोना दे रहा है, कोई चांदी दे रहा है, ये जनाब इकट्ठा कर रहे हैं। जिसले हजरत शीमा का दरवाजा आया ना, दरवाजा खड़काया, अंदरों आवाज आई कौन? उन्हें आखा जी बाहर सरदार आए तैफ दे। फरमाया किवें आए ने? आखिर जी आपने कैदी पकड़ी गए ने, बंदे कैदी हो गए ने ते बंदे छुड़ावने। फरमाया पकड़े किन्ने ने? आखिर हजरत मुहम्मद दे साथियां ने पकड़े। हजरत शीमा बाहर निकल आईया वेड़े चो, फरमान लगिया मुड़ पैसे ते फिदियां दी लोड़ कोई नहीं, आ मैं हुणे जानी आ बंदे छुड़ा के पिछा लगी आ सा। भैणा दे कोई मान भी बिरामा ते होंदे नहीं या नहीं होंदे? मैं बंदे छुड़ा के पिछा लगी आ सा, वो जेड़े काफिर खड़े उन्हां दे पैरां थल्लों जमीन निकली। नी शीमा के जियां गल्लां करनियां, इन्नी बंदे छुड़ा के पिछा ले आ सा, ये किवें हो सकदा तेरे कहण ते बंदे छुट जाण? उसले आदमी ने कि हजरत शीमा ने ना आख्या मैं ओ हां तुसी नहीं जानदे ने, मैं उनदे नाल रल के बकरियां चराइयां ते मैं ओ हां मैं अपने हत्थां नाल बुरकियां तोड़ तोड़ के हजरत मुहम्मद दे मुंह च पा दी। मैं उनदी तबीयत नु जाननी है, मैनू जान दियो। लो जी हजरत शीमा बह गई उठ दी ते टुर पई हजूर दे शहर। मेरा दिल करदा भी इत्थे रल के आपां पढ़ लईए। शहर वाल टुर पई तेनू चुमै चुमै, तेनू चुमै चुमै अखां दे नाल लावा, सदकीड़े जावा नी मिट्टिए मदीने दिए। तेनू चुमै चुमै अखां दे नाल लावा, सदकीड़े जावा नी मिट्टिए मदीने दिए। तैथों सदके ते मैं वारी जावा नी मिट्टिए मदीने दिए। तू सदके ते मैं वारी जावां नी मिट्टिए मदीने दिए। हजूर दे शहर च पहुंची, नाल तैफ विचों सरदार भी आए हुए और किसी को पूछया कि मैं मुहम्मद रसूलुल्लाह नु मिलना है। उन्हें कहा जी ओ जेड़ा सामने दरवाजा नजर आ रहा है मुहम्मद रसूलुल्लाह दे गुलाम दा है, और उस हवेली विच हजूर बैठे नहीं, जे तू मिलना है तो चढ़ जा। हुण हजरत शीमा आखे दरवाजे ते गई तो दो सहाबी सन, पूरा मेरे वाल वेख्या जी, जेड़े हजूर दे दरबार दे आस्थाने ते खड़े सन, गुलाम दा जेड़ा घर सी उनदे बाहर खड़े सन हिफाजत वास्ते। दोवां दे हाथ च तलवार आई। हजरत शीमा अंदर दाखिल होने लगी उस हवेली विच ते सहाबा ने अगू तलवारां ला के राह रोक लिया ते फरमान लगे हट बीबी तू कौन है, बगैर इजाजत तू अंदर जांदी पई है, जानना है जाननी अंदर कौन बैठा है?
راوی لکھدا ہے کہ حضرت شیما نے دو میں ہاتھ کے تھلو رکھ دیتے تلواراں دے تے ہاتھ رکھ کے تے غصے چکرے اینڈ کر کے فرمان لگیا اے تلواراں پیچھے کر لو تسی نہیں جان دیو میں کون ہاں انہاں کہی تو کون ہے فرمایا جس نبی دا تسی کلمہ پڑھ دیو میں اون دی بہن آئی ہاں صحابی دے ہاتھ وچوں تلوار ڈگ یا تلوار ڈگی تے بی بی نوں ویکھ کے کہن لگے نی شیما ارنی مہان والی عورت ایتھے روک ذرا اسی حضور کو اجازت لئیے اندر گئے خیمہ ایک لگا ہویا سی سین وچ تے حضور اس خیمے دے اندر بیٹھے سن تے کئی قبیلے دے بندے کلمہ پڑھن واسطے اندر بیٹھے آئے تے کہ او صحابی نے باہر کھڑے ہو کے نہ حضرت تعارف ویکھیا جی او صحابی نے باہر کھڑے ہو کے آکھیا یا رسول اللہ فداک امی وابی کملی والیا باہر ایک بی بی آئی ہے جندی جتی ٹوٹی آئی ہے سونیا جندے کپڑیاں نو تھارو تھارو ٹانگ کے لگے ہوئے جندہ دوپٹہ تھارو تھارو سیتا ہوئے سونیا آدھی ہے میں تھوڑے نبی دی بہن آئی رحمت دو عالم نے خیمے دا پلو چکیا انج میں کیا دروازے تے بہن شیمائی کھڑی ہے رحمت دو عالم ٹر پے او بی بی حضور وال ٹر پئی حضور انہوں دیکھ کے روندے نے او حضور نو دیکھ کے روندی ہے اگر رحمت دو عالم دے ول جا رہے نے وہ حضور والا آ رہی ہے اکھاں وچ آنسو نے رحمت دو عالم نے جویں جویں او بی بی قریب آندی ہے حضور آندے نے نی بہن شیما آج کیویں محمد پھرا دی یاد آ گئی آج برا محمد یاد کیویں آئی نی شیما آج کیویں دل کر بنی سانو ملن شیما کے گردن تلے دروندی آندی قریب آ گئی اجے کلمہ کو نہیں پڑھا ہویا شیما کلمہ کو نہیں پڑھا بچپن جدا ہو گئی جی میں قریب آئی تو رحمت دو عالم نے سر تے ہاتھ رکھی شیما پوچھ دیا کی حال ہے حضور بیک کے فرمان لگے بہن شیما میرے رب دے کرم ویکھ شیما میرے رب دے کرم ویکھ ایک او ویڑا جدو میں بکریاں چراون جاندا ہاں تو گھر وچوں نکل کے میرے راہ تکدی رہندی ہے ایک اوی ویڑا کہ جناب شیما ابا اما دے کول رہندے آئے نی شیما او منظر بھی مینوں یاد ہے ایک باری میں بکریاں چراندا لیٹ ہو گیا تو لبدی مینوں پچھوں آئی میری دوویں اکھاں تے انج ہاتھ رکھ لیا ہاتھ رکھ کے آکھیا یا دس کا میں کون فرمایا مینوں او منظر بھی یاد ہے شیما تسی میں ایک چٹے رنگ دے پتھر تے بیٹھا ہاں تے تیرے لفظ اجے بھی مینوں یاد ہیں تو مینوں کہیا سی کہ تو مینوں نظر نہ آویں تے مینوں چین نہیں آندا تے شیما ویکھ میرے رب دے کرم اج ایڈا فضل ہویا ہے کہ آج تو سجے ویکھیں گی تاں بھی میرا ذکر بھی آندا ہے کھبے ویکھ تاں بھی میرا ذکر بھی آندا ہے اگے ویکھ پیچھے ویکھ ہر کچے محمد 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 محمد
दस किवें आई शीमा? उन्हें कहा जी मेरे कबीले के बंदे पकड़ी के। हजूर ने फरमाया फिर की चाहनी है कि बंदे छाड़ दियो। रहमत दो आलम ने एक बार सज्जे वेख्या फिर खब्बे वेख के फरमान लगे अबू बकर उमर उस्मानो अली जी सोना फरमाया मैं बंदे जदों भी कैदी छड्डन तुहाडे नाल मशवरा कीता है। आज मैं मशवरा को नहीं करना ने, आज बहन आई खड़ी बंदे छोड़ दियो। बंदियां छड़ दिता। अज शीमा राजी होकर टुरन लगी। हजूर फरमाया रुक जा, अजे मेरा सीना ठंडा नहीं होया, अजे मेरा सीना ठंडा नहीं होया। उन्हें कहा जी किवें? मैं खुश हाँ। फरमाया बंदे लैन तू आदी मर्जी नाल बिरा नूं मिलन आई है, खाली ना जा। जी सोने मैं राजी हाँ। फरमाया सहाबा जी सोना फरमाया जो यमन से रात को मेरे गुलाम आए थे ना, जो यमनी चादरें लेके आए थे वो चादरें भी ले आओ। चादरा बहन दे उत्ते करा दित्तियां। एक चादर तय करके बहन नूं पकड़ा दी। फरमाया ये बड़ी कीमती है, ये बादशाहों के पास भी कम होती है, पर ए बहन तेरे नालों तो कीमती नहीं है ना। हजूर ने चादर शीमा नूं फड़ा दी, एक चादर उत्ते करा दी। हुण शीमा टुरन लगी। हजूर फरमाया रुक जा, जे मेरा सीना ठंडा नहीं होया। साहबा जी सोना फरमाया एक उठ ले आओ, मेरी बहन दा सफर बड़ा लंबा। ऊंट भी ले आंदा गया। कितनी चीजा हो गई जी? तीन बंदे, चादरा, ऊंट। हुण चीजा तिन्ने लैके टुरन लगी तो शीमा फरमाया हजूर फरमाया शीमा रुक जा, जे मेरा सीना ठंडा नहीं आया। फरमाया साहबा जी सोना फरमाया मेरे खेमे च मेरा खाना आया पिया है, और सुरीद कुट्टी हुई आई, छोटे छोटे रोटी के टुकड़े उत्ते शोरबा पाया होया सी, मिट्टी के बर्तन में हजूर ने प्याला मुबारक सी लियांदा गया। सरकार ने फरमाया शीमा इला खा ले। आखे मैं राह विच खावांगी। ते नाल ही हजूर फरमाया मुड़ चलो रस्ते विच खा लवी। ते नाल ही कहन लगी ए निक्के होंदियां मैं आधे हाथ नाल खवांदी आई, हुण जांदी वारी तुसी आधे हाथ नाल मैनू खवा दिया। हुण फैसला तुसी करना जी, जिंदे सिर ते हजूर चादर रख दे हुण उंदे विच कुफर किवें रह जासी। ते बुरकी चुक के हजूर ने शीमा दे मुंह च पाई, भला अंदर दा कुफर किवें रह जासी। अंदरों साफ। हुण सुनिया जी, अजे कलमा नहीं पढ़े जी। मैं जान लगी हूं। फरमाया जा शीमा रुक जा, अजे मेरा सीना ठंडा को नहीं होया। फरमाया शीमा घर दे हालात सुनाओ ना जी, बड़ियां माड़ियां, कदे रोटी पकदी कदे नहीं पकदी, कदे दिहाड़ी लग जाए मेरा खामद ले आए ते खा लेने ने, ते कई दिन भुखे। फरमाया 40 बकरियां भी ले आओ। 40 बकरियां भी आ गईयां। रहमत दो आलम ने फरमाया जा बकरियां भी ले जा, जब तेरे घर जान गिया तेरे घर विचों गुरबत खत्म हो जाएगी। हुण जेड़े तैफ दे सरदार बाहर आए खड़े सन, हवेली दे बाहर खड़े सन काफर सारे, ओही तां जिन्हां ने पत्थर हजूर नूं मारे सन। ओ छोटे छोटे मुंडे उही तां आज जवान हो गए। आज उहियो बाहर आए खड़े जिन्हां तैफ दी गलियां विच पत्थर मारे हजूर। हजरत शीमा बाहर जाके ना दरवाजे ते खड़े होके हवेली दे हर बंदे दी कंध ते हाथ रख के फरमान दे आ भी आ गया जे, आ भी आ गया जे, वेख लो कोई रह तो नहीं गया। ते आपने फरमाया भी आ किसे कोल ए जे नाल दी चादर है जेड़ी मेरे बिरा मैनू दित्ती है? उन्हां कहा जी कोनी। फरमाया चादर भी मेरे बिरा दित्ती, बकरियां भी मेरे बिरा दित्तियां, ऊठ भी मेरे बिरा दित्ता, ते आ खाना भी मेरे बिरा दित्ता, ते बंदे भी छड़ दित्ते ने। लो हुणे तुसी सारा कुछ संभालो, मैं जांदी वारी ओनू मिली ना आवां। इंज पिछा मुड़ी ते हजूर अगू आंदे पए सन ते फरमान लगे शीमा हुण कोई शै रह गई है? अगर रह गई है। फरमाया 10 मुंह च कट। टुरदी आई ते कदमी डिग पई ते कदमां नूं फड़ के आंदी है मैनू हुण होर कुछ नहीं चाहीदा, मैनू मुहम्मद दा दीन चाहीदा है। कलमा पढ़ के दायरे इस्लाम में दाखिल हो गई। सुनो सुनो सज्जनों, बस तकरीर मेरी खत्म हो गई। हुण कलमा पढ़ के पिछा हटदियां पईयां ना, ते काफर आपस विच गल्लां कर रहे हैं, कहन लगे न यारो लानत भेजो ऐसे मजहब ते
ਜਿੱਥੇ ਬੇਟੀਆਂ ਦੇ ਹੱਕ ਮਾਰੇ ਜਾਣ, ਜਿੱਥੇ ਬੇਟੀਆਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਨਾ ਹੋਵੇ, ਧੀਆਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਨਾ ਹੋਵੇ। ਆਓ ਇਸ ਦੀਨ ਵਿੱਚ ਚਲੀਏ ਜਿਸ ਦੀਨ ਵਿੱਚ ਧੀਆਂ ਨੂੰ ਐਡੀ ਇੱਜ਼ਤ ਦਿੱਤੀ ਜਾਂਦੀ ਹੈ। ਆਓ ਪੜ੍ਹੀਏ ਕਲਮਾ ਰਸੂਲ ਦਾ। ਹੁਣ ਸਾਰੇ ਉਹੀਓ ਖੜੇ ਸਨ ਜਿਨ੍ਹਾਂ ਪੱਥਰ ਮਾਰੇ ਹੈ। ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਬੋਲਿਆ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਨਾ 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 ਆਪਾਂ ਨਹੀਂ ਕਲਮਾ ਪੜ੍ਹਦੇ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਕਿਉਂ? ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਹੋ, ਅੱਜ ਉਹਦੀ ਹਕੂਮਤ ਹੈ ਤੇ ਅੱਜ ਉਹਨੇ ਸਾਨੂੰ ਜ਼ਿਬਾ ਕਰਦੇ ਸੀ। ਉਹਦੇ ਗੁਲਾਮ ਏਡੇ ਸਖਤ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਗਰਦਨਾਂ ਉਤਾਰ ਦੇਣੀਆਂ। ਉਹ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਬੋਲਿਆ, ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਹੋ, حضرت محمد دی طبیعت نو میں جاننا، وہ تے ایڈا مہربان ہے، دشمناں نو دعاواں دیون والا ہے۔ حضرت شیما نو آکھیا گیا بھی جاؤ حضور کو بلا کے لے آؤ۔ سرکار آ کے دروازے تے کھڑے ہو گئے، یہ سارے سردار رو رہے ہیں، اکھاں تھلے، اکھاں میں چانسنے رو رہے ہیں۔ سرکار فرمایا گردن اتا چکو، میرے سامنے گردن نہ جھکو، سیدھی گردن کرو۔ یا رسول اللہ اسی منیا تسی اللہ دے رسول ہو، پر ساڈے کول غلطی ہو گئی، تانوں چھوٹے ہوندے پتھر مارے۔ فرمایا میں تواڈے ساریاں دے چہریاں نو سیاںنا تے تواڈے پتھراں نو بھی جاننا، جڑا جڑا پتھر تسی مینوں ماریا سی، پر اج محمد دے بوئے تے آ گئے ہو۔ میں چاہنا میں پتھراں دی تکلیف برداشت کر لیساں، پر تواڈے کول جہنم دی اگ برداشت نہیں ہونی۔ جاؤ محمد نے معاف کر چھڈیا جی۔ ایڈا کریم نبی، ایڈا مہربان نبی، جڑا دشمناں نو بھی معافی دیندا پیا اور دشمناں نو بھی اپنی غلامی میں شامل پیا کردا ہے۔ اجے پوچھ دین مولوی میلاد منانا چاہیے یا نہیں منانا؟ پھر کلمہ پڑھے دا کی فائدہ؟ اللہ کریم اب آپ دی کاوش محنت اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ وما توفیقی الا باللہ۔